السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے دوستو، ساتھیو، امید کردا ہاں تسی وی اللہ تعالیٰ دے فضل و کرم نال ٹھیک ہوسو، اور میں وی شکر الحمدللہ تہاڈیاں دعاواں دے نال ٹھیک ہویاں۔ اج نئی گل دے نال حاضر ہویاں تہاڈے سامنے۔ دنیا دی تک، اے میرے پچھے ویکھدے پئے ہو، سرسبز سرزمین ہے۔ دنیا دی تک، دنیا میں کن آکھ رہیا دنیا، دنیا مثال دے طور تے یورپ ہے، اسرائیل ہے، انہاں دی تک سمیت انڈیا ہے ساڈی سرزمین تے کیوں ہے، کی وجہ ہے؟ اور ساڈی تک دنیا تے ادھی کی وجہ ہے؟ ساڈی تک اس توں اب اوتھے کتری ضرب لگ جاندی ہے، روپیے دی قدر چوکھی ہے، اوہدی ویلیو چوکھی ہے، اس کماؤن سوکھا ہے، اس توں سان وی سوکھا لگدا ہے۔ اگاں چائی پٹی آ تے اگاں نکلدے او وی آسان کی اس گلا دا لگے۔ جے بھائی ساریاں ہی یورپ دی سوچی ہوئی ہے، جے ساریاں دا اندر، خاص کر کے اج کل تے بھائی جی 10ویں چھوہر مساں پاس کردے نیں، 10ویں توں 11ویں کالج وچ جاندیاں سار پہلو ذہن وچ ایہہ پکی پیڈی گل ہوندی ہے۔ بھائی ابو ہوری جیہڑے نیں، او ہن آہدے نیں نہیں بھائی، ایہہ صلاح ہے، بس پیسے اکٹھے کر کے نا بینک دی فیسلٹی پوری کرنی ہے تے یورپ ہی جانا، کوئی نہیں ہے اتھے، نہ کوئی نوکری ہے، نہ کوئی کم دھندا، نہ قصہ نہ کہانی ہے۔ جو ساڈی ساریاں دی سوچ ہی ہے، ساڈا ساریاں دا سبب ہی ہے، ذہن ہی ہے، تے مڑ چپ کر کے اللہ دے بندے انہاں نوں انج دے چھڈیے، اس یبا دی کائی لوڑ ہے؟ انج کیوں غریب عوام نوں یبا چ پایا ہوا؟ ہلا، دوجی گل ایہہ، ساڈے نالوں ذہنی طور تے او باہلے ڈاڈھے تے تکڑے نیں۔ ساڈا جے کھوپر اس جدیر نہیں اپڑدا، جتھے انہاں دا 20 سال پہلو اپڑ جاندا۔ بھائی، آہ جیہڑی چیز ہے نا، ایہہ جیہڑی میرے پچھے پئے ویہدے ہو باغ، نال شٹالا ہے، ایہدے وکھاواں تے کماد، ایہدے وکھاواں تے کنک، ٹھیک ہے۔ ایہہ سالو سال چھماہی ایہہ فصلاں ہوندیاں نیں اور قدرتی طور تے ہوندیاں نیں۔ اور اللہ دے فضل و کرم نال جتھے تیل 50 سالاں بعد، 30 سالاں بعد مک جاندا ہے، ایہہ نہ ختم ہون والی شے آ۔ 75 سالاں توں اسی ایہہ کردے ہوندے آں تے چمدے ہوندے آں، اج توڑی نہیں مکیا، نہ اس مکنا۔ پر گل جیہڑی سچی ہے، او ایہہ چمدیاں کردیاں نوں وی ساتھوں ٹکر نہیں جے پاکستانی، ساڈے پاکستانیاں کول اپنی عوام دا پورا ہویا، بس ایہہ ٹکر پورا کر لئیے۔ اس روٹی پچھے، اس ٹکراں پچھے اسی بھائی جی اپنا آپ ویچ چھڈیا، اسی سارے دھکے لے چھڈے نیں، ساتھوں اج توڑی اجے ایہہ نہیں پورا ہویا۔ تے دنیا نی توں اسی دیندے آں، دنیا دی تاکید دے اُتے ہی ہے، جو کجھ انہاں دے کول آ، جو کجھ جتھے آ، او ساڈے کول کوئی نہیں۔ کسے وسیلے انہاں نوں بھاویں مار کے، بھاویں قرضے ہیٹھ دے کے، بھاویں دب کے اسی ایہہ حاصل کریے۔ تے ساڈی کیوں نہیں اس پاسے ذہن سوچ پھردی، اسی کریے؟ سان تک بنی رہندی ہے، جیہڑی گل سچی ہے، فلانی حکومت فلاں کرنا ہے، فلانی حکومت فلانا آؤنا ہے، تے او ساڈے نال ہنج کرنا ہے، تے تاں ساڈا کوئی حل بننا ہے یا تاں اسی نمونہ بننا۔ بھائی، حکومت کی کر سکدی ہے؟ جتنے توڑی اسی آپ نہیں بولنا، جتنے توڑی اسی آپ نہیں کرنا، جتنے توڑی سان آپاں نے سوچنا دی توفیق نہیں ملنی، اتنے توڑی حکومت چھڈ کے کوئی بھی ہو جاوے، او کجھ نہیں کر سکدا۔ تے اس پیارے جیہے ولاگ دے نال، اس پیارے جیہے تھوڑے جیہے نا منظر کشی کر لویا، تے نال اک نکی جیہی گل ہے کہ میرے چینل نوں لازمی لائک کرنا، شیئر کرنا۔ ہلکا پھلکا جیہا جتھے اتنی ویڈیو ویکھدے پئے ہو، اتھے انجے ہلکی جیہی گزارش ہے، تھلے تھوڑا جیہا تھلے لکھ چھڈنا، کمنٹ والی جا بنی ہوئی ہونی ہے، جی ہو جی یا ماشاءاللہ جی، ٹھیک ہو گیا۔ تے دعاواں یاد رکھیا، جے ہو سکے ہو تے شیئر کر چھڈیا، کیونکہ اجے اگے ہولی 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 میں تہانوں یوٹیوب دے بوہے چ لے آؤنا، اتھے جا کے تہانوں صحیح پوری گلاں دی تشریح، پوری گلاں دی سمجھ، پوری گلاں دا صحیح نچوڑ کڈھ کے دینا ہے۔ ہن تسی ویکھو ذرا اپنا ویو، اپنے پاکستان، اپنے پنجاب دا۔ کیا سین ہے سر، شام نم شام دا ویلا ہے اور ایسی تر و تازگی اور ایسی فضا اور ایسی ہوا اور ایسا سسٹم بھائی کدائیں وی نہیں ملدا تے نہ ملنا۔ تے دعا ایہہ کرنی چاہیدی کہ اللہ تعالیٰ سان قدر کرنا دی توفیق دیوے، اللہ تعالیٰ سان صحیح سمجھنا دی، صحیح کرنا دی، صحیح بولنا دی توفیق عطا فرماوے۔ دعاواں یاد رکھیا ہے، اللہ سوہنے دے حوالے۔